آپ نے فرمایا جس عورت دے اندر 4 خوبیاں 4 صفتاں 4 وصف ہون گے او کل قیامت والے دن اللہ پاک اپنی جنت دے 8 دروازے کھول کے اس عورت دے استقبال واسطے آگے بڑھ کے اعلان فرمان گے اے عورت تیرے اندر دنیا تے رہ کے اے 4 کم کر دی رہی ہے دنیا تے رہ کے تیرے اندر اے 4 صفتاں سن زندہ سن حیات سن 4 صفتاں اے میری بندی اے جنت دے 8 دروازے تیرے واسطے کھلے نے اے میری بندی جس دروازے تو جی چاہے گزر جا اے میری ماں بہنوں بیٹیوں اے تواڈی عظمت ہے تواڈا مقام ہے کتے صدیق دا نمبر آندا ہے تے نبی پاک نے فرمایا جنت دے 8 دروازے صدیق واسطے کھولے جان گے لیکن ایک نیک عورت جدے اندر 4 صفتاں نے میرے نبی پاک نے فرمایا جڑی عورت 4 کم کر لے او دے واسطے اللہ پاک جنت دے 8 دروازے ہی کھول دیں گے 8 دروازے جنت دے کھول دیں گے سب نالوں پہلا کام کی کرنا ہے عورت نے فرمایا اذا صلت المرأة خمسها جیڑی عورت دن رات دے اندر 5 نمازاں ادا کر دیے 5 وقت نماز ادا کر دیے اور دوسرے نمبر تے فرمایا وصامت شہرها جدو ماہ رمضان آندا ہے رمضان دے فرضی روزے رکھ دیے وحسنت فرجها اور اپنی عزت دی حفاظت کر دیے واطاعت زوجها اور اپنے خامد اپنے شوہر دی اطاعت کر دیے ادھروں شوہر دی اطاعت کر دیے شوہر دی اطاعت کر کے دلوں خوش ہو جاندی ہے آسمان والا رب آواز لگا کے کہندا ہے میری بندیے شوہر دی اطاعت زمین تے تو کیتی ہے میں اپنی جنت نو سجا کے تیرے واسطے جنت دے 8 دروازے کھول چھڈے نے نیک